کاشف، کدھر جاؤں ہن؟ جتھے قسمت ہوئی میں اوتھے جانا۔ کی مطلب ہے تیرا؟ میں ایتھے نہیں رہنا۔ تیرے بھرا مینوں گھروں دھکے دے کے کڈھ چھڈیا۔ میں تے میرے بھرا تینوں کڈھ چھڈیا؟ تے کیوں؟ پتہ نہیں، مینوں اس چیز دا نہیں پتہ، پر اوہ میری جان۔ نہیں، توں کدے نہیں جانا۔ یار چپ کر، چپ کر جا، میں اوہنوں سمجھانی آں۔ توں چل گھر میرے، چل۔ میں کوئی نہیں جانا۔ میرے نال چل، میں تینوں آکھیا ہے۔ میں کوئی نہیں جانا۔ میں نہیں چاہندا کہ میری والدہ دوبارہ گھر خراب ہووے۔ اگے تاں ہو گیا، ٹھیک ہے۔ اس کیوں انج کیتا ہے؟ نہ جا توں۔ ہاں ویکھ، توں نہ جا۔ کاشف، انج کیوں کیتا ہے بس؟ میں اینوں سمجھانی آں جا کے۔ چاہ کوئی نوں پکائی؟ آندی تے پئی آں۔ چاہ تاں اوہ پکا لیندی ہے۔ بھائی، تینوں کی ہو گیا ہے؟ توں ایڈا کیوں بے ترس ہو گیا ہے؟ کی ہو گیا؟ باہروں ایویں بھڑکدی ہوئی آئی ہے۔ کاشف نوں کیوں گھروں کڈھیا؟ کی ہن میں تے پالی رکھاں؟ اچھا، پالی رکھاں۔ مینوں نہ پال کے گھر چ، مینوں نہ پالدا پیا۔ تے توں تاں میری بہن ہوئی، میں تینوں کیویں کڈھاں؟ تے میرا اوہ کی لگدا؟ اچھا، اوہ تیرا کی لگدا؟ ایہہ تیری کی لگدی ہے؟ ایہہ تے میری گھر دی ہوئی۔ گھر دی ہے تے اوہ تیرا کی لگیا؟ تے جے اوہ میرا بندا نا، تے اوہ کدی پچھلے پیو نوں ملن نہ جاندا مڑ۔ اوہنوں اوہدا ویراگ جاگ گیا۔ اوندا پیو ہے، اس ملنا ہے۔ تیرا حق ہے کہ توں اونوں ایتھوں، اوہدے نال پیار کریں، اونوں کول اپنے رہواویں، توں اونوں پیو بن کے وکھانا آہی۔ تے کیوں میں اوہدے نال پیار کراں؟ اوہ کردا ہے اپنے پیو نال، میرے نال تاں پیار کردا نہیں، تے میں اوہدے نال کیوں کراں؟ اس دن کی آکھیا؟ کی آہندا تینوں؟ ایتھوں اٹھیندا، اودے وگ جاندا پیو والوں۔ کی میں اونوں کیہڑی شے دی کمی ایتھے دتی آ؟ ایہہ نہیں، میتھوں نہیں پلدا۔ ایتھوں آ چا چا کے اونوں دتی رکھے جا کے۔ میں کدی سوچیا نہ کہ میرا بھرا انج دا ہے۔ تے توں اوہدی ماں ہو، توں اونوں اپنے ہتھاں نال گھروں باہر کڈھیا ہے۔ میں میرا پتر بہت مجبور ہو گئی ساں۔ جدوں اس آکھیا میں اونوں گھر نہیں رکھنا ہیگا، میں پتر اپنے نوں کڈھ کے اپنا گھر بنایا ہے۔ اپنے گھر دے پچھے اپنے پتر نوں کڈھ چھڈے۔ مرد لبھ جاندے تے دھیاں پت نہیں لبھدے، اوکھے لبھدے نو۔ لیکن مینوں نہیں بولن تے مینوں کڈھن تے مجبور کر چھڈے۔ نہیں آکھیا میں نہیں رکھنا ہیگا تیرا پتر، کڈھ چھڈ، کڈھ۔ میں کدی سوچیا ہی نہیں کہ میرا بھرا انج دا ہے۔ توں میری بہن ہے کہ توں مینوں ہی کل کڈھ دیسیں۔ او کملی، تے تینوں میں کیوں کڈھاں؟ تینوں کیوں ویراگ ہوندے آمدے پئے؟ مینوں آمدے پئے نو۔ چپ کر کے گھر ہی بہہ۔ ایہہ میرا معاملہ، میں آپے مکا لیساں۔ ٹھیک ہے، مکاؤ۔ تینوں ہمدردی ہوندی کرن دی کائی لوڑ نہیں۔ تہاڈا دل اوویں مکاؤ۔ تے ماں نوں ترس ہی کوئی نہیں آیا اپنے پتر تے۔ لیکن میں اپنا پتر کنڈ پچھے کر لیا ہے، تارو۔ میں اپنا گھر وساون دے مگر، لیکن ایہہ میرا وس جاوے ہن ایہہ میں ایہو جیہے گھر دے اُتے نا لعنت کرو۔ تینوں شرم نہیں پیا آندا؟ ایہو جیہے گھر تے کہ لعنت کرو۔ تیری اوہ بھرجائی ہے، توں میرا گھر اجاڑن کر تلی کھلی۔ جو وی ہے۔ اوہدے پچھے۔ جو سچ ہے میں اوہ آہندی پئی ہاں۔ اج توں پچھے بکواس کیتی آئی نا، تے میں تیرے ناساں بھن چھڈساں۔ تے میں جاندا پیا باہر پانی لاوݨ۔ تے ہن چپ کر کے بیٹھی رہویں۔ ہائے اللہ، کیہو جیہے رشتے بنا چھڈے نیں، کسے نوں رشتیاں دی قدر ہی نہیں ہے۔ چاڑھ لا، چاڑھ لا، چاڑھ لا۔ پتہ نہیں کدے نکلیا ہویا ہے، سمجھ توں گل باہر ہے۔ کس ٹائم نکلیا، حالے تک گھر آون دا اس بندے نوں ٹائم نہیں لگا۔ اوئے حال ہوئی۔ میں آ گیا، میں کدھر جانا؟ بوانے گیا ہویا ہوں۔ خیر نال بوانے گئے ہوئے؟ تھوڑا سامان لینا ہے، کھاد چواونی ہے۔ توں مڈو آپ گائیں چھڈ دتی آ نا۔ ایویں میں گھر بور جئی ہوندی پئی آں، تے میں آکھیا چلو آپ چریندی آں گائیں۔ اللہ نا اک قسم والی گل ہے، ہر نوں تیرے ورگی سوانی چاہیے۔ کیوں، میرے چ شادی نوں ہفتہ نہیں ہویا تے سارے گھر دے توں کم خود کرن لگ گئی۔ ہن اس توں وڈی کم کیہڑا ہونا والا کہ راکھاں دا کم ہے تے گائیں توں آپ چھڈی ہوندی۔ نہیں، اس تاں شودے مینوں آکھیا ہے تے میں آپ چرائی آں۔ تے دوئی گل ایہہ ہے کہ میرے چ ایڈی کوئی خاص چیز ویسے ہے تاں کوئی نہ۔ تیرے وچ خاص چیز کوئی نہیں، شروع توں لے کے نا تینوں پتہ ہے کہ میں دل دی حسرت آہی، مینوں اللہ ایسی سوانی دیوے جیہڑی ایں فرمانبردار ہووے۔ ایں میں بولاں نہیں تے پہلے کم ہو جاوے۔ تے حقیقت گل ہے، قسم والی گل ہے، او گل۔ باقی جیہڑے گھر دی گل کردے پئے ہو نا کماں دی، او عورت دا فرض ہوندا ہے تے عورت نوں گھر دے کم کرنے جائز ہے۔ بالکل۔ کیونکہ جس طرح توں کر رہی ہے نا، توں حقیقتاً گل دل جیت لیا ہے۔ اچھا، ہور کوئی تعریف؟ جتنا میں تیرے نال پیار کیتا ہے نا، خیر، اس توں ودھ کے توں میرا دل جیت لیا ہے۔ اچھا، ہور کوئی گل رہندی؟ ہور گلاں ہی مکی ہوئیاں ساریاں جیہڑا۔ ویسے آپس دی گل ہے، میرے گھر والے نوں مسکے لانے بڑے آندے آ۔ مسکے نہیں لیندے، اے حقیقت گل ہے، جو حقیقت ہوندی ہے نا، او حقیقت ہی ہوندی ہے۔ حقیقت کرنی چاہیے۔ تے او آندے نا پئے بھئی تہاڈے بیلیاں آنا دعوت کھاون، تے او آئے تے کوئی نہیں ہے۔ پتہ نہیں کی بنے نے، میں رابطہ کردا ہاں انہاں دے نال۔ میں تے خیر اس رابطہ نہ مکدا پیا کہ میری سوانی نوں ہر شے پکاونی پاونی تے مڑ اوتھے گرمی چ اوکھی ہوسی۔ تیرے بیلی میریاں سر اکھاں تے، میرا حق بندا انہاں دی خدمت کرنا، پاگل۔ تے باقی تسی مینوں سامان لیا دیوے، میں چل، اے مڑ آپ بن لیسی، آ چلیے۔ چلیے، دھپ لگدی پئی نا، مینوں پتہ اکھاں نہیں کھلدیاں پئیاں۔ ہاں جی، فرماؤ۔ وعلیکم السلام۔ بولو۔ کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ کوئی نہیں، میں کوٹھے تے بیٹھا۔ ٹھیک ہے، میں کجھ وی نہیں مینوں ہویا۔ تے توں کی لینا ہے؟ میں تاں تہاڈے کول رہن آیا، میں ایتھے تہاڈے نال رہنا۔ کی کرن آیا ہے؟ رہن آیا میں۔ ایتھے؟ ہاں جی۔ تیرا دماغ ٹھیک ہے؟ تے جسے چھڈ کے گیا ہے، اوسے کی آ؟ اوسے کی کتے پٹھے ہوئے آ؟ اوسے سامان کائی نہیں آ؟ ہن مینوں پتہ لگ گیا کہ اپنے اپنے ہی ہوندے نے، پرائے پرائے ہی ہوندے۔ ہاں، صحیح کسے آکھیا۔ ہن تینوں میں کی آکھاں تے کی نہ آکھاں۔ جنہاں چڑیاں دودھ پیواویے نا، او نہیں اپنے بندے، اخیری ڈنگ مار لیندے۔ تے توں مرا میں ڈنگ ہو۔ توں ماں دی شادی کرا کے چنگا کیتا ای، صحیح صلاح دتا ای مینوں۔ میں مجبور ہاں۔ مجبور ہاں؟ تیری کسے کن پٹی تے پستول رکھیا ہویا؟ تینوں کسے پھاہ دتا ہویا؟ جدوں اپنے کول آئے، مجبور ہاں۔ کدے تینوں کول رکھاں؟ کدے تینوں کول رکھاں؟ اس گھر تیرے واسطے کوئی جگہ نہیں۔ اچھا، اپنا بھن بوسلا تے دفع ہو جا میرے کولوں۔ توں سمجھیا پئی او، اوہنوں اتنا سمجھ کائی نہیں، توں اوہدے شکل کوئی نہیں، میرے شکل ہے، توں مینوں بے وقوف بنایا ہویا ہے۔ جدوں چھڑکا ہو رہا میرے کول آ گیا، جسے چھڈ کے گیا، ابے چھڈ کے نہیں جانا، اس ویلے ہی آکھنا ای مینوں معافی دیو۔ اتنے دن بعد تینوں کسے نہیں رکھیا تے توں میرے کول آ گیا۔ ایتھے تیرے کول لواجن پکے پئے۔ میری اکھی کوں دور ہو جا۔ تے مایوس شکل اور میرے کول نہ لے کے آیا کر۔ میں اک واری ہور آہدا، اک واری ہور آہدا پیا، مہربانی کر، مینوں اپنے نال، میں ہن اس ٹائم کدھر جانا؟ اس گھر تیری واسطے کوئی جگہ نہیں، تے نہ ہن اور منہ کریں، تے بہتر اے ہے بھئی دفع ہو جا۔ جیہڑے راہواں تے آیا تے چلا جا۔ تینوں آکھیا میں چلا جا۔ پراں وگ جا۔ اچھا اپنا کھسڑا۔ بے وقوف نہ ہوئے تاں چگل۔ جسے تھڑو کورا منہ کر لیا۔ میں تو پاگل سمجھیا ہویا۔ پتہ نہیں میرا پتر کس حال چ ہونا، کہ پتہ نہیں روٹی کھادی ہے کہ نہیں اس نے۔ میرے اتنا گھبراہٹ ہوندی پئی ہے نا، اتنی ٹینشن لگدی پئی میرے پتر دی۔ میری ماں، کاشف کدے گیا؟ کاشف تے نہیں ہے۔ کدے گیا؟ کاشف نوں تو گھروں کڈھ چھڈیا ہویا۔ توں اوہدا دوست ہے نا، تے بھرا ہے۔ تینوں ٹکریا تے کتے ملیا ہووے۔ میری ماں، مینوں ٹکردا تے میں تیرے کول آنا۔ تے کدے گیا، کوئی پتہ کس؟ مینوں پتہ ہوندا میں تیرے کول پچھنا ہی؟ تے گھروں کیوں کڈھے نے؟ بس، زندگی ایسی عذاب وچ آ گئی ہے، میں شادی کر بیٹھی ہاں۔ اس نے آکھیا میں تیرے پتر نوں نہیں سنبھال سکدا، تے نہ اپنے گھر وچ اس نوں میں رکھ سکنا۔ تے میں اپنا گھر بچاون دے مگر اپنے پتر نوں کڈھ چھڈیا گھر باہر۔ میری ماں، توں بہوں غلط کیتا اے۔ پتر سکے نوں توں گھروں کڈھ گھتیا اے۔ تیری واسطے او پیو اپنے نال لڑدا۔ او آہندا میری ماں ٹھیک اے، اپنے پیو نال لڑدا۔ تے توں اوہدے نال کی کیتا اے؟ توں گھروں کڈھ گھتیا اپنے پتر نوں صرف اپنے گھر بچاون واسطے۔ میری ماں، توں بہوں غلط کیتا اے۔ لیکن کتے ٹکرے تاں اوہنوں دسیں بھئی تیری ماں بہت پریشان اے تیرے واسطے۔ ہن اوہدے کول تاں لمبر ای کوئی نہیں چلدا، میں آپ خود ہن تلاش کرنی، میرا اپنا بھرا اے، میں کی تینوں آکھاں۔ پتہ نہیں ہن کس حال وچ ہونا اے۔ چلو میں تلاش کر کے میں کدوں پتہ لگیا تے میں تہانوں دسیساں۔ تے بس توں بہوں غلط کیتا میری ماں، اپنے گھر بچاون واسطے نا توں اپنے سکے پتر نوں کڈھ گھتیا اے۔ کی اے ستھور گھتی رکھدی ایں اٹھے ٹائم توں؟ روون دھوون توں ایتھے لایا ہویا۔ نہ تینوں ٹکر دا پتہ وے، میں جو کم دھندا کر کے آونا، بھکھ توں میں منج ہویا ہونا۔ اگاں آونا تے توں ستھور گھتی بیٹھی ہونی ایں۔ ٹینشن نہ لوو، میں ہنے پکا دینی آں، کوئی نہیں ٹائم لگدی۔ کدی توں ٹائم نال پکا کے دتا اے گراں مینوں؟ جیسے لایا اوسے روندی پئی ہوندی اے، ستھور گھت کے بیٹھی ہوندی اے۔ اور جاب لایا آ گیا انہاں نوں۔ اساں اونوں چھوڑیا اے، دل اوہدا توڑیا اے۔ اساں اونوں چھوڑیا اے، دل اوہدا توڑیا اے۔ او بے وفا نہیں، او اسی بے وفا۔ اساں اونوں چھوڑیا اے، دل اوہدا توڑیا اے، دل اوہدا توڑیا اے۔ پتہ نہیں کی ہو گیا مینوں، پریشانی کیہڑی گل دی، سمجھ نہیں آندی پئی۔ بڑے گانے گائی جا رہے ہو۔ خیر ہے؟ آہندے کہ چھیڑو سٹ گھتے نا، ساہی نہیں سٹیندے۔ تیرا کی مطلب ہے اس گل دا؟ جیہڑا میرا مطلب ہے، چنگی طرح سمجھ رہیا۔ بجھارتاں نہ پا، اگاں گل کر مینوں۔ ویسے کاشی تیرا اپنا پتر اے؟ میرا اپنا سکا پتر اے۔ بڑے غرور نال آکھ رہیا اے، میرا اپنا اے۔ تے تینوں کی مسئلہ اے؟ ساڈے گھر دا مسئلہ اے۔ گھر دا مسئلہ انج نہیں ہوندا۔ او بال نوں کیہڑی مصیبت تے توں پا چھڈیا اے؟ کی اوندا قصور اے؟ اوہدا قصور ایہو اے، اوہدی ماں میری نہیں نا ہوئی، تے اس وی میرے کول نہ بہنا۔ میں اینوں دھکے ٹھڈن نالوں بہتر اے ہے بھئی او میرے گھروں نکل گیا تے ٹھیک ہو گیا۔ او جیہے بے فیض پتر توں میں ایویں ہی چنگا۔ اچھا، صحیح اے۔ اگر ماں آکھے نا کہ اے بیٹا میرا اے، تے تسی آہندے اے میرا جمیا ہویا اے، میرا خون اے۔ تے ہن ماں نہیں اے تے او وی نہیں اے۔ تے او ماں دا بنیا اے، تے ماں وفا دتی سو، ماں چ فیض لبھیا سو، ماں گل نال لایا سو، ماں دا بنیا اے۔ میری گل سن، او بال آہی، اونوں نہیں سمجھ، لیکن تینوں تاں سمجھ آئی نا، توں پیو آہوں۔ بال آ، ہن او وڈا سارا، روٹی نوں انھا نہیں سدیندا۔ اوہدی اج شادی چا کریے نا، ہور 4 مہینے تائیں او بال جم جانا۔ اوندا حال ویکھیں کدی، در بدر ہویا ودا اے او۔ لیکن تینوں سوچ نہیں آنی، تسی اپنی کاوڑی اگوں رکھو، لیکن اس بال دے بارے کچھ نہ سوچو۔ ماں ماں ہوندی اے، اس گھروں کڈھ چھڈیا اونوں۔ توں ہیں تے توں وی اوندا نہیں بندا پیا۔ او میرا بھرا اے، ہے تے میرا بھرا، لیکن میں نہیں آہندی کہ او میرا بھرا اے۔ میں اونوں اس قابل ہی نہیں رکھیا اے۔ میں تاں کی کراں میں یار؟ او ہا ہی اس قابل۔ اور او میرا متر نہ بننا۔ میں بھاویں جو مرضی اوہدے نال کراں منا، جس طوطے نوں چوری کھوائی اے نا، جو چونگ مار لوے تے پتہ لگ جاندا اے بھئی اس طوطے کل نوں اینوں میں پنجرے چ کڈھاں تے اس اڈ جانا۔ او اڈ گیا، او میرا ہا ہی نہیں۔ میں اوہدا کیوں افسوس کراں؟ جیہڑا ماں دا نہیں سکا بنیا، میرا بنسی گیا؟ او کدوں دا نہیں رہنا، اس در در دھکے ہی کھانے آ۔ ہاں، کھا رہیا اے او۔ ہور نہ اونوں کچھ آکھو، ہور نہ دوائیں دیو اونوں۔ او کھا رہیا اے۔ تسی عیش کرو، تسی اپنی کاوڑی اپنے کول رکھو، جو تہاڈا دل ہے نا، تسی او کرو۔ مینوں متی دیون آئی تے مینوں سمجھاون آئی۔ نیٹ ہی کوئی نہیں چلدا پیا، پتہ نہیں کی مسئلہ بنیا کھلوتا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی، کی حال چال؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، شکر اللہ دا، توں سنا؟ ٹھیک بھائی، تسی سناؤ؟ خیر ہے اللہ دی۔ اج کیویں دل کڈھی ودے ہو؟ ایویں اس پاسے آیا تے گل سنی ہے تے بڑا دل راضی ہویا میرا تاں۔ کیہڑی گل بھائی؟ میری شادی آلی؟ ہاں، مینوں بڑا چنگا لگا۔ میرا بھرا، اج دا جیہڑا دور ہے نا، ایندے چ کسے نوں معافی نہیں ملدی پئی۔ اک عزت دا کر لو نا، او بہتر ہوندا ہے۔ گندے نہ ہووو تسی۔ معافی تاں تینوں شادی کر کے وی کائی نہیں ملنی۔ جیہڑے شریک ہوندے نا گندے، او گلاں توں نہیں جاندے، او آہندے نا، اوئے ہوئے ہوئے ہوئے۔ کل تاں گھر والا فوت ہویا اس نوں، تے اج اس شادی وی کر لئی ہے۔ تیرے شریکڑے ہی مینوں دسیا کہ بھین تیری شادی کیتی بیٹھی ہے، کوئی نوں گیا۔ ایسو تاں قبر ہی نہ سکن دتی۔ میں مڑ اس تے پڑھیا تے چنگا ٹکا کے پڑھیا۔ میں آکھیا، بھین میری نہ تاں بڈھی ہوئی پئی ہے، تے نہ کوئی ہوندا، کوئی اللہ معافی دے کوڑھی ہے کہ نہ توں۔ میں آکھیا، تہاڈی فیملی ہے تاں اوہو جہی کائی نہیں۔ تے اس میں آکھیا، ایہہ دسو، 6 مہینے اوندے گھر والے نوں ہو گئے فوت ہوئے نوں۔ ملاکھ جے کواری بیٹھی رہوے تے تاں گلاں کرنیاں نا۔ بوہے تے بیٹھی رہوے ایویں رنڈن بن کے تے تاں ملاکھ گلاں کرنیاں۔ جے اگر ہن شادی کر لئی سو تے تاں تسی گلاں کردے پئے ہو۔ میں کہیا، اس چنگا کیتا۔ ٹھیک ہے نا؟ چنگا کیتے بھائی، گل اے کر کے۔ میرا بھرا، شریک تاں جوائے دے مڈھ پچھے وی بھیڑے ہوندے۔ کوئی نوں معافی دیندے، کدوں وی معافی نوں دیندے میری بھین۔ اے مڑو کیتا چنگا ای۔ تے چھوہر ول ہے؟ او آصف اے، چھوہر ساڈے پچھوں تھیں دا ہی آ۔ اچھا، اچھا۔ تے ہن جتھے ہی رہندے نے، اتھے رقبہ۔ کاروبار شاری؟ ہاں، اپنا رقبہ ہی سو، ماشاءاللہ۔ تے باقی اے ہے کہ میرے نال بہوں اچھا، بہوں اچھا۔ اس میرے نال گل کیتی شادی دی، میں آکھیا کوئی مسئلہ نہیں، مینوں توں ٹائم دے، میں سوچ کے تینوں دساں۔ اس مینوں ٹائم دتا، میں سوچیا ویکھیا۔ مڑ اونوں میں آکھیا بھئی کچھ دینہہ گزرن دے تے مڑ کر لیساں شادی۔ ہن اس چپ، میں تے اے وی نہیں بھئی دھوم دھام نال کیتی، میں تے چپ کیتا۔ نہیں، فائدہ کیہڑا؟ دھوم دھام دی کیوں کرنی آئی؟ الٹا ملک بھونکیا ایویں بلا وجہ۔ ہاں۔ بھئی توں کیہڑا پہلی شادی کریندی پئی ہیں؟ نالے اے ہے کہ تہاڈے بھرا دی قبر تاں گندی نہیں نہ کیتی۔ نہیں، نہیں، چنگا کیتا ای میرا۔ اے تاں تہانوں کوئی نہیں آکھ سکدا بھئی او تہاڈی بھرجائی فلانی جگہ تے کھلوتی آ فلانے بندے کول۔ چنگا کیتا ای تے میں تاں اس تے وی راضی ہاں، کوئی بندے دا پتر ہی لگدا ہے مینوں تاں۔ نہیں، بہت اچھا ہے۔ اتنا مطلب، ظاہری گل ہے، تیرا پتہ وی ہے اس نوں بھئی اگے شادی شدہ ہاں توں، تے اس مڑ تینوں اپنی عزت بنا لیا تے اے بڑی گل ہے۔ نہیں، ہن اوندی وی عزت اوویں قائم دائم رکھیں جویں پہلے والے دی رکھی ہے۔ انشاءاللہ بھائی، انشاءاللہ تعالیٰ اللہ پاک اوندی زندگی کرے۔ اوندی فیملی we اتنی اچھی ہے نا، میرے منہ ولوں ویکھدے ودے ہوندے ہن سارے۔ مینوں ستی پئی نوں نہ کدی انہاں سد ہی نہیں ماریا۔ میں کرنا ہے، اپنی مرضی توں کرنا ہے، نہیں کرنا تے تاں وی میری اپنی مرضی ہے۔ مینوں کدی وی نہیں کسے آکھیا بھئی آہ کم تئیں نوں کیتا، آہ نوں کیتا، آہ نوں کیتا۔ حالانکہ اتنی فیملی خوش ہے او میرے تے، او آہندے حالے تیری جمعہ جمعہ 2 دن نہیں ہوئے شادی نوں، لیکن توں سارے گھر دے کم کردی ودی ہوندی۔ تے تینوں پتہ ہے میں شروع توں صفائی پسند آں، مینوں صفائی اچھی لگدی ہے۔ چنگی گل ہے۔ میں نکلدا ہن۔ نہ جا، آصف آون والا ہے، کوئی چاہ پانی۔ انجے مڑ چکر لیساں۔ ضرور لیساں گے انشاءاللہ۔ بھائی، ہر واری توں ایہو گل کر کے توں مینوں اے دس، او پچھاں اپنے پیکے بوہے تے ہوندی آں۔ ہاں جی۔ تے میں بہہ نہ جاندا۔ ایتھے ایندے نال میرا ایڈا حالی تائیں ایڈا سواں ہی نہیں ہے، یا او آکھسی پتہ نہیں اے کون ہے تے کیوں آندا ہے۔ اونوں نہیں نا پتہ۔ نہیں، ہن میں دسیا تہاڈے بارے چ، میں آکھیا بھئی واجد دے دوست ہن تے ہو سکدا ہے او آون وی۔ واجد خواب وچ ملیا اک واری۔ بھیڑا جیہا منہ تے سکا پکا ہویا تے معلوم ہوندا جویں قبر وچ مردہ اٹھی کے واقعی نہیں آندا، ایں طرح شکل۔ آخرت اچھی کرے۔ اللہ پاک آخرت اچھی کرے اوندی، اللہ پاک اونوں جنتاں چ جا دیوے۔ آمین، آمین۔ ہاں، ساڈی تے دعا ہے۔ اللہ خیر کرے۔ ٹھیک ہے، چنگا۔ ٹھیک ہے بالا، مہربانی۔ کی بندہ کی کرے؟ سارا کیوں لڑدی پئی ہے؟ ٹینشن نہ دے ہور مینوں۔ لڑنا تاں ہے میں، کیوں نہ لڑاں؟ فون آیا، نواں نمبر ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کاشف ہے؟ ہاں جی، کاشف بول رہا۔ میرا پتر، کی حال چال، ٹھیک ہے؟ ہاں، بس ٹھیک ہی ہاں۔ ہاں جی، آہستہ کیوں بولدا پیا؟ طبیعت تے تیری ٹھیک ہے نا؟ طبیعت تاں ٹھیک ٹھاک ہے، باقی تہانوں پتہ تاں ہے میرے نال کی بیتدی پئی، اس چیز دا تہانوں پتہ ہے۔ تے میرا پتر، روٹی کھادی ہے؟ ہاں، روٹی تاں بس نارمل ہی کھادی، کوئی خاص نہیں ہے جس طرح۔ تہانوں پتہ جیب وچ تاں پیسے وی کوئی نہ، مڑ کتھوں کھانی ہے؟ اچھا، تے ستا کتھے سیں؟ فٹ پاتھ تے ستا، ایتھے کیہڑے میرے لگدے نیں جنہاں مینوں کول سوانا ہے۔ ہاں۔ پیو ول گیا سی، اس وی آکھیا میرے ول نہیں آنا توں۔ اچھا۔ اوہنے دھکے دے کے اوہنے وی کڈھ چھڈیا تے تساں وی کڈھ چھڈیا۔ ہیلو۔ ہاں جی۔ کاشی، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ہاں ہاں، ٹھیک ہاں۔ کدھر ہے؟ میں ایتھے ہی ہاں، بوانی۔ روٹی کھادی ہے؟ ہاں، تھوڑی جیہی کھادی۔ دس مینوں توں کتھے ہے اس ٹائم؟ میں بوانے ہاں تے میں شام نوں واپسی لاہور وگ جاونا ہے۔ نہیں توں لاہور جانا۔ میں ابو ول گیا، اس وی دھکے دے کے گھروں کڈھ چھڈیا تے ہن میں ایتھے، تہانوں پتہ ہے، ایتھے چاچو عباس وی گھروں دھکے دے کے کڈھیا۔ ایدوں ابو ول گیا، اس وی دھکے دے کے کڈھیا۔ ہن میں اس ٹائم کتھے جانا ہے؟ میری گل سن، ایتھے اک ہے چھوہر ہے، اوہنوں اپنے، اوہندے بچہ کوئی نہیں اوہندے کول، تے اوہنوں ضرورت ہے کہ میرا پتر ہووے، کہ میرے کول کوئی ہووے۔ اوہندے کول میں تینوں چھڈ آواں، توں جلدی آ میرے کول۔ نہیں، میں اوہدے کول کوئی نہیں جانا۔ توں کتھے؟ میں تیرے کول آنا ہے۔ اوہ ہے، اوہ کتھوں دی ہے، مینوں ایہہ دس۔ اوہ جتھوں دی مرضی ہے، میں تیرے کول آ رہی ہاں، بس کال کٹ۔ نہیں، مینوں میں لے آنی ہاں۔ فرزانہ، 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 فرزانہ اٹھی، بھابھی۔